پا نواسہ رسول شیر بطول جگر گوشہ امیر المؤمنین سلطان کربلا سید الشہداء امام علی مقام امام حسین علیہ السلام کو ان الفاظ کے ساتھ سلام عقیدت پیش کرنا چاہتا ہوں۔ شاعر کہتا ہے کہ حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے، حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے، دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے، حسین زینب دی اکھ دا تارا، حسین بھائی حسن دا پیارا، حسین حیدر دے دل دا ٹکڑا، حسین زہرا دا پھول لکھ لے۔ اور زمین بدلے زمانہ بدلے میخانہ بدلے مگر نہ بدلا حسین حق تو، وفا دا پڑھ کے اصول لکھ لے تے حسین لڑدا شمر دے نالے، حسین لڑدا شمر دے نالے تے حسین دسدا عمر دے نالے، حسین ظالم تو ڈر نہیں سکدا اے کر تو حق نو قبول لکھ لے، حسین عامل حسین کامل حسین عابد حسین ساجد حسین قاری اے کربلا دا، حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نو طول لکھ لے تے اے گنتی شنتی دے رول چھڑ دے علی دا سارا۔